ہن بلا تاخیر میں اپنے معزز مہمان حضرت مولانا حافظ عثمان شاکر صاحب دے اگے درخواست کرنا کو اپنے مخصوص انداز دے وچ شہادت حسین شان حسین دے موضوع تے انشاءاللہ حضرت مولانا عثمان شاکر صاحب گفتگو کرن دے۔ بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آ بیجا میرے کول سجن، آ بیجا میرے کول سجن، ایویں دور تمہیں تھوں جانا، مینو منکر سمجھ کے حسین دا، ایویں دور تمہیں تھوں جانا، آجا کول تو بے میرے سجن، تینوں میں اج حق دسانگا، سن غور دے نال تو گل میری، اینو لے تو زین بٹھانا، جڑا اہل حسین دا، جڑا حب حسین دا منکر ہے، شالا روے او دا کوئی ککھنا۔ معزز سامعین حضرات، جو آیت مقدسہ مطہرہ میں تواڈے سامنے تلاوت فرمائی، انشاءاللہ شان اہل بیت دے وچوں سیدنا حسین امام حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی منقبت شان اور کچھ شہادت دا ٹچ تیرے سامنے رکھن دی کوشش کراں گا۔ میری دلی دعا ہے کہ اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت سانو سارا نو سنا کہ اللہ اس دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ دنیا اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ میرے دوست اور بزرگ اور بھائیو، اللہ دا قرآن اس بات دا اعلان پہ فرماندا ہے، انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطہیرا۔ شان اہل بیت سن آئیو، ابتدا دے اندر گل سمجھ کے لیا جو بڑا فائدہ ہوئے گا۔ بہار الانوار دے اندر روایت موجود ہے، سرکار مدینہ تاجدار سینہ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رب دی عدالت علیہ لگی ہوئے گی، بڑے بڑے لوگ آنگے، جدو پولیس صراط دیواری آئے گی، ایک طبقہ ایک گروہ ایسا ہوئے گا جنہوں اللہ استقامت عطا فرمائے گا۔ نبی دے جانی سارا نے پوچھا سونے او کیڑے لوگ نے جنہوں اللہ صراط مستقیم تے استقامت عطا فرمانگے؟ سرکار مدینہ نے فرمایا جانی سارو او طبقے اندر دو خوبیاں نے، پہلی خوبی ہے میرے صحابہ نال محبت کر دے گھونگے، دوجی خوبی ہے میرے اہل بیت دے نال بھی پیار کر دے گھونگے۔ اہل بیت دے نال پیار کرے گا، اللہ صراط مستقیم تے استقامت عطا فرما، بولو اللہ صراط مستقیم تے استقامت عطا فرما دے گا۔ آؤ میں شان حسین تینو بیان کر دے ہویا، گلنو اختصاب دے نال اگے چلاواں۔ لوگوں کون حسین ہے؟ حسین جگر گوشہ بطولے، نواسہ رسولے، میرے پیغمبر دا پھولے، جنتی شہزادیاں دا سردارے۔ اللہ اسی تینو گواہ بنا کے کہنے سانو حسین دے نال پیار، بولو سانو حسین دے نال پیار ہے۔ اور حسین دے نال پیار کرنا کی دا حصہ ہے؟ ساڑھے امام دا حصہ ہے۔ آؤ ذمہ داری دے نال گل کر رہے ہیں۔ ترمذی دے اندر روایت موجود ہے، تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
حسین منی، حسین میرے بچوں ہیں، وَأَنَا مِنْ حُسَيْنٍ، اور میں حسین دے بچوں ہاں۔ یہ گل فرمان تو بعد پیغمبر نے جڑی گل کی تھی غور دے نال سنے آجے۔ سرکار مدینہ خوشخبری دی تھی، آقا نے فرمایا کائنات والیوں احب اللہ، اللہ بھی اس انسان دے نال محبت کر دینے، من حب حسین، جڑا حسین دے نال محبت کردہ، جڑا حسین دے نال محبت کردہ، بولو اللہ بھی دے نال، اور جڑا حسین دے نال محبت کردہ دے نال اللہ بھی محبت کردہ۔ ایک دوسری روایت وچ میں پڑھ رہا سے میرے سرکار نے فرمایا جڑا حسن و حسین دوما دے نال محبت کردہ ہے، فرمایا میں بھی وہ دے نال محبت کرنا، جڑا انہاں دوویں دے نال بغض رکھدا ہے میں محمد بھی انہاں دے نال بغض رکھدا۔ میں شان حسین اختصار دے نال بیان کردا جاواں۔ میں نے دل سے پوچھا گئے بتا کہ آ حسین ہے، میں نے دل سے پوچھا گئے بتا کہ کیا حسین ہے، دھڑک دھڑک کے بول اٹھا صدا صدا حسین ہے، شان اہل بیت دیکھ سبھی کے سب مثال ہے، نہیں کوئی حسین سا، حسین بس حسین ہے۔ ذرا بلند آواز دینا، جنہیں جملہ سمجھ آئے گا انشاءاللہ وہ بولے گا۔ میں نے دل سے پوچھا گئے بتا کہ کیا حسین ہے، میں نے دل سے پوچھا گئے بتا کہ کیا حسین ہے، دھڑک دھڑک کے بول اٹھاؤ صدا صدا حسین ہے، شان اہل بیت دیکھ سبھی کے سب مثال ہیں، نہیں کوئی حسین سا، حسین بس حسین ہے، نہیں کوئی حسین سا، حسین بس حسین ہے۔ عمر سے چل عمیر تک، بشر سے چل بشیر تک، عمر سے چل عمیر تک، بشر سے چل بشیر تک، بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد مل، حسین زندہ باد ہے، حسین زندہ باد مل، حسین ہے سخی میرا، حسین میرا پیر ہے، حسین دوش مصطفیٰ کا شاہ سوار امیر ہے، حسین ہے قرآن دی آیات وچ آباد من، حسین زندہ باد ہے، حسین زندہ باد من۔ اور یاد رکھو ادیکھ اگر سیدنا حسن حسین دی محبت مقام سمجھنا سیدنا اسامہ بن زید سارے کہہ دو رضی اللہ تعالیٰ ادھو کو میں بیان کر دینا، میں کسی کام دی غرض دینا۔ سرکار مدینہ دے کول پہنچے عشاء تو بعد، سرکار مدینہ نے چادر لئیے تے تھلے کسی نے لکایا ہویا، جدو میں اپنی حاجت تو فارغ ہویا نا، تو جدو میں اپنی حاجت تو فارغ ہویا میں سرکار مدینہ نو پوچھے آؤ، میں کہ سونے اے کونے تے میرے آقا علیہ السلام نے جدو جدر نو ہٹایا میں سرکار نو ویکھے آؤ، سرکار مدینہ ایک پاسے سیدنا حسن نو چکے آوے، ایک پاسے سیدنا حسین نو چکے آوے، میری سرکار نے جدو میں نو دکھایا تے نال پیغمبر نے دعا کی تھی اللہم عرشاں والیا انی احبہما، سوڑیا میں نہ دوواں دے نال محبت کرنا آؤ، یا اللہ میں محمد نو حسن دے نال بھی پہ آؤ رے، حسین دے نال بھی پہ آؤ رے، دے نال سرکار مدینہ نے فرمایا یا اللہ فَأَحَبَّهُمَا، اللہ تمہیں انہا دوما دے نال محبت فرماؤ، فرمایا یا اللہ انہا دوما دے نال بھی محبت فرماؤ، فَأَحَبَّ مَن يُحِبُّهُمَا، انہا دے نال بھی محبت فرما جڑا انہا دوما دے نال پیار کردہ، فرمایا انہا دے نال بھی محبت فرماؤ۔ حضرات تھے بس نہیں کون حسین ان الحسن والحسین سیدہ من شباب اہل الجنہ، فرمایا کائنات والیوں جنہیں جنت شہزادے نوجوان ہونگے انہاں دے سردار حسن و حسین ہونگے۔ حسن و حسین کنہ دے سردار جنتی نوجوانہ دے، کنہ دے جنتی نوجوانہ دے، کیونکہ میرے پیغمبر نے فرمایا سیدہ کہول اہل الجنتی ابو بکر و عمر،
ਜਿਹੜੇ ਜੰਨਤੀਆਂ ਦੇ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਹੋਣਗੇ ਮਿਨਲ ਅਵਲੀਨ ਵਲ ਆਖਿਰੀਨ ਇਲਾ ਨਬੀਨ ਵਲ ਮੁਰਸਲੀਨ ਅੰਬਿਆ ਰਸੂਲਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਿਤਨੀ ਵੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਉਮਤੀ ਆਂਦੇ ਰਹੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਆਣਗੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਹੋਣਗੇ ਔਰ ਜਿੰਨੇ ਵੀ ਜੰਨਤੀ ਦੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਨੌਜਵਾਨ ਹੋਣਗੇ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਮੇਰੇ ਹੁਸਨ ਹੁਸੈਨ ਕੌਣ ਹੁਸੈਨ कायनात के अंदर जिंदगी बसर करने वालों के दिन ना सैयदना हसन हुसैन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम की खिदमत अक़दस विच घर पहुंचे ते दोवां शहजादियां विच झगड़ा हो गया। सैयदना हसन फरमान लगे मैं पहले आया हूं, सैयदना हुसैन फरमान लगे मैं पहले आया हूं, दोवां दे विच झगड़ा हो गया। वाह मैं हसन हुसैन तेरी अजमत तो कुर्बान जावां। सरकार मदीना ने जदों वेख्या आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तुहाडे दोवां दी कुश्ती करा देने आ जेड़ा जिंदी कंड ला जाएगा वो अपने फैसले दे विच जित जाएगा। कायनात दे अंदर जिंदगी बसर करने वालों सैयदना अली भी बैठे हुए ने। मेरे आका ने फरमाया या हुसैन खुज या हसन खुज या हसन खुज, ए हसन हुसैन नु पकड़ ले, मतलब हुसैन नु पकड़ के गिरा दे। पैगंबर बार बार जुबान विचों कहंदे ने या हसन खुज, ए हसन हुसैन नु पकड़ ले। सैयदना अली ने वेखिया ते वेख के कहंदे ने सोनिया मैनू ते इंज पिया लगदा मैं तानू ज्यादा हसन दे नाल प्यार हुसैन दे नाल ज्यादा प्यार नहीं। सरकार मदीना जदों गल्लां सुनिया आका फरमाया अली मैनू रब्बे किबरियाओं दी कसम है मेरे नाल जिबरील बैठे हुए ने। जदों मैं कहना वा या हसन खुज, जिबरील बोल के कहंदे ने या हुसैन खुज, ए हुसैन तू हसन नू पकड़। जदों मैं कहना ना ए हसन तू पकड़ ले ते जिबरील अमीन कहंदे ने ए हुसैन तू पकड़ ले। ये नौजवान जिन्हां दे नाल मुहब्बत तेरे मेरे इमाम दा हिस्सा है। सरकार फरमाया जेड़ा इन्हां दे नाल बुग़्ज़ करदा ओ मेरे नाल बुग़्ज़ करदा है ओ कायनात दे अंदर जिंदगी बसर करने वालों ये शहजादे ने। अगर नमाज दी हालत दे अंदर उठे बैठ जान, सजदे दी हालत दे अंदर बैठ जांदे ने, मेरे सरकार सजदा लंबा कर लेंदे ने। क्यों? मेरा जिगर गोशा बतूल नवासा रसूल खेड़दा खेड़ लंबी हो जाए। कौन? हुसैन। हुसैन जन्नत दा बादशाह, हुसैन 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 जन्नत दा बादशाह। हुसैन आले रसूल लिख ले तू दिल दी तख्ती दे तख्त उत्ते हुसैन दा ए असूल लिख ले। हुसैन ज़ैनब दी अख दा तारा है, हुसैन बाई हसन दा प्यारा है। हुसैन हैदर दे दिल दा टुकड़ा है, हुसैन हैदर दे दिल दा टुकड़ा है। हुसैन जो साए बतूल लिख ले, हुसैन ज़हरा दा फूल लिख ले। ज़मीन बदले ज़माना बदले, साकी बदले मेखान न बदले, मगर न बदले हुसैन हक दो वफा दा पढ़ के उसूल लिख ले। हुसैन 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 जिन्ना हुसैन हुसैन जन्नत दा बादशाह। तवज्जो मेरे वेले जड़ा जड़ा गौर करेगा गल समझ आवेगी। हुसैन हुसैन जन्नत दा बादशाह, हुसैन आले रसूल लिख ले तू दिल दी तख्ती दे तख्त उते हुसैन दा ए उसूल लिख ले। हुसैन ज़ैनब दी अख दा दार, हुसैन बाई हसन दा प्यार है। हुसैन हैदर दे दिल दा टुकड़ा है, हुसैन हैदर दे दिल दा टुकड़ा है। हुसैन ज़हरा दा फूल लिख ले। ज़मीन बदले ज़माना बदले, साकी बदले मेखान न बदले, मगर न बदले हुसैन हक दो वफा दा पढ़ के उसूल लिख ले। हुसैन लड़दा शिमर दे नाल, हुसैन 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 लड़दा शिमर दे नाल, हुसैन दसदा उमर दे नाल। नाराए तकबीर, शान हुसैन, मकाम हुसैन, रिफाए हुसैन, खतीब इनकलाब हज़रत मौलाना उस्मान शाकिर साहब। ओ बोलो गज के बोलना है हुसैन दिसदा उमर दे नाल। हुसैन दिसदा ओ कायनात वालो जिन्हों तू मासूम इमाम मन्ने है, उसे मासूम इमाम ने ही ते मेरे उमर नु अपना इमाम मन्ने। उसे मासूम इमाम ने ही मेरे उमर नु अपना इमाम।
حسین حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے تو دل دی تختی دے تخت اتے حسین دا اے اصول لکھ لے حسین زینب دی اکھ دا دار ہے حسین بائی حسن دا پیار ہے حسین حیدر دے دل دا ٹکڑا ہے حسین زہرا دا پھول لکھ لے زمین بدلے زمانہ بدلے ساکی بدلے میخانہ بدلے مگر نہ بدلے حسین حق دو وفات پڑھ کے اصول لکھ لے حسین حسین لڑدا شمر دے نال حسین دسدا عمر دے نال حسین ظالم تو ڈر نہیں سکدا تو حق نو کر کے قبول لکھ لے حسین عابد حسین ماجد حسین عابد حسین ماجد حسین جگر بطول لکھ لے حسین صابر حسین شاکر حسین قاری یا کربلا دا اے گلدی حسین صابر حسین شاکر حسین قاری یا کربلا دا تو سجدے اندر نماز اندر حسین لئی اے بطول لکھ لے اے گل دشنتی دا رولا چھڑ دے نبی دا سارا کرانہ پاکے اے گنتی شنتی دا او گج کے بولو جویں نبی دا کرانہ بھی پاکے ایویں نبی دا یرانہ بھی او بولو ایویں نبی دا چرانہ بھی پاکے آؤ میں شاہت حسین نو لے کر کے جاواں گل بیان کرا توجہ میرے والے شاہت حسین والے گل شروع ہون لگی کدے والے شاہت حسین توجہ ہے سارے دی میں ساری دی توجہ ساننا اج جڑے ہونا اہل بیت دی محبت لے کے آئے گئے امام دے نال بولنا ہے پیار محبت نال بولن گے یہ حسینی تذکیرہ یہ حسینی تذکیرہ جس پہ ہر عالم فیدا یہ حسینی تذکیرہ جس پہ ہر عالم فیدا جس نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے سوہنے علی کا گھرانہ یہ ہے سوہنے علی کا گھرانہ اللہ اللہ وہ حسین اللہ اللہ وہ حسین مصطفیٰ کا نور عین اللہ اللہ وہ حسین مصطفیٰ کا نور عین صبح کربل ہوئے جو روانہ وہ ہے سوہنے علی کا گھرانہ وہ ہے سوہنے علی کا گھرانہ پہلے خط دے کے ان کو بلایا گیا پھر نبی ساتوں پہ ظلم ڈایا گیا پہلے خط دے کے ان کو بلایا گیا پھر نبی ساتوں پہ ظلم ڈایا گیا وہ کیسے کلمہ گو تھے ان کی عظمت کو نہ سمجھے وہ کیسے کلمہ گو تھے ان کی عظمت کو نہ سمجھے جن کی ٹھوکر پہ سارا سمانا وہ ہے سوہنے علی کا گھرانہ وہ ہے وہ ہے سوہنے علی کا گھرانہ تسی مل کے کہنا ہے شان اہل بیت سننا آئے ہو تو سن کے بھی جاؤ تو یاد کر کے بھی جاؤ پیار محبت رہا وہ ہے سوہنے علی کا گھرانہ اللہ اللہ وہ حسین مصطفیٰ کا نور عین صبح کربل ہوئے جو روانہ وہ ہے سوہنے علی کا گھرانہ اپنے نانا کا وعدہ نبھانے جلا ظلم کی آندھیوں کو مٹانے جلا اپنے نانا کا وعدہ نبھانے جلا ظلم کی آندھیوں کو مٹانے چلا دے کے سر ہاتھ اپنا بچانے چلا چڑھ کے نیزے پہ قرآن سنانے چلا کیسی ہوگی اس کی شان جس کے نانا سلطان کیسی ہوگی اس کی شان جس کے نانا سلطان جس کی ہر ایک ادا فاتحانہ وہ
ہے سوہنے علی کا گھرانہ، وہ ہے سوہنے علی کا گھرانہ، جنتی تین کے قافلے کا وہ سالار ہے، گھر کا گھر جو لٹانے کو تیار ہے، دین کے قافلے کا وہ سالار ہے، گھر کا گھر جو لٹانے کو تیار ہے، لب پہ قرآن سر زیر تلوار ہے، جنتی نوجوانوں کا سردار ہے، دین کے قافلے کا وہ سالار ہے، گھر کا گھر وہ لٹانے کو تیار ہے، لب پہ قرآن سر زیر تلوار ہے، جنتی نوجوانوں کا سردار ہے، کتنا اعلیٰ ہے مقام وہ شہیدوں کا امام، کتنا اعلیٰ ہے مقام وہ شہیدوں کا امام، شاف محشر ہے جس کا نانا، وہ ہے سوہنے علی کا گھرانہ، وہ ہے سوہنے علی کا گھرانہ۔ وہ کائنات کے اندر زندگی بسر کرنے والوں ذرا توجہ میرے والے رکھے آج، جدو میرے امام عالی مقام نو مسلم بن عقیل نے کوفہ دے اندر جا کے خط لکھ دیتا ہوں، اے حسین سے جگہ تے بڑے جان والے نے، سیدنا حسین نے سفر دا ارادہ کر لیا، زمانے والے ہوں ادھرو ہٹ 8 ذی الحجہ دا دن وے، مکے والے مکے دے اندر احرام حج دا پہ بن دین، سیدنا عبداللہ بن عباس نو پتا چلے آؤ نواسہ رسول جگر گوشہ بدل ایک کوفے والے جان دا ارادہ پیا کر لاوے، سیدنا عبداللہ بن عباس آ گئے، آکے کہنے نے حسین کوفے دا ارادہ درگ کر دے، ایک کوفے والے لوگ لا یوفی کوفی لا یوفی نے، انہ دے اندر وفا نام دی چیز کوئی نہیں، اے حسین انہ نے سیدنا حسن دے نال بھی دگا کی داوے، تو آٹے بابا سیدنا علی دے نال بھی دگا کی داوے، وہ اصل دے اندر رہنے والے ہوں، اردہ گرد آنے والے قرآن سنت دیو پروانے ہوں، چاند دیر واسطے اپنی توجہ نو اپنے خیالات نو میرے حوالے کر دے، میرے نال جرا پرواز کر خیالات دی دنیا دے اندر، تخیلات دے اندر میں تینوں لے کر کے جاواں۔ سیدنا عبداللہ بن عباس فرمانے نے حسین جاؤنا، امام حسین فرمانے لگے اے عباس ابن عباس، جڑا قدم اٹھ پہ آئے اے واپس نہیں مڑ سکدا، جڑا حسین نے ارادہ کر لیا آوے او ارادہ دوبارہ ٹوٹ سکدا، بولو دوبارہ ارادہ ٹوٹ سکدا نہیں ٹوٹ سکدا۔ سیدنا عبداللہ بن عباس فرمان لگیا حسین اگر میں نو پتا چلے میں تیری سواری دے کے لیٹ جاواں، کاش تو میرے لیٹن دے نال رک جاویں میں تینوں روک لواں، لیکن میں نو پتا اگر تینوں کچل کے بھی میں نو جانا پوے تسی اپنے ارادے تو باز نہیں آؤ گے، تسی لازمی جاؤ گے۔ وہ اصل دے اندر رہنے والوں میں گل نو اختصار دے نال لے کر کے اگے جاواں۔ سیدنا حسین کربلا دی طرف روانہ ہو گئے، کربلا دا سفر شروع کر دیتا وے، ادھروں مسلم بن عقیل نو کوفے دے اندر عبید اللہ ابن زیاد نہ حواریہ نے شہید کر دیتا، چل دیا کربلا تو پیچھے امام حسین نے، ادھروں خبرہ مل گئیاں نے کہ کوفے دے اندر مسلم بن عقیل نو شہید کر دیتا ہو گیا۔ وہ اصل دے اندر رہنے والے ہو، اردہ گردوں آنے والے ہو، ذرا توجہ میرے والے رکھے آؤ جے، میرے امام علی جان پتا چلے آؤ مسلم بن عقیل کوفے دے اندر شہید ہو گئے، مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے۔ امام علی جان واپسی دا ارادہ فرما لے آؤ، فرمایا واپس پلٹ جانے آؤ، مسلم بن عقیل دے بھائی بیٹے بھی نال نے، اے کہنے لگے حسین اسی کدی واپس نہیں جانا، مسلم بن عقیل دا پتہ لے آ جاوے گا، او دے قتل دا پتہ لے آ جاوے گا۔ سیدنا حسین فرمان لگے تسی خاندان رسول ہو، تسی میرا خاندان ہو، اگر تسی واپس پلٹ جاؤ گے میں واپس پلٹ کے کی کراں گا۔ وہ اصل کے اندر رہنے والے بازیوں اردہ گردوں آنے والوں قرآن سنت دے پروانے ہو، سیدنا حسین بھی جا رہے ہیں، سیدنا حسین روانہ کربلا دی طرف ہو گئے، ادھروں پتہ چل گئی ہے ایک کوفی جنہاں نے خط لکھ لکھ کے بلایا، یہ سارے عبید اللہ ابن زیاد دے نال نے، سیدنا حسین پھر بھی جا رہے
حضرات میں گل نو اختصار دے نال چلاواں جدوں میدان کربلا دے اندر پہنچ گئے نے 1000 دا لشکر جرار وے تاریخ والے مختلف اقوال لکھے نے میرے حسین دے نال 72 دے لوگ نے 72 دی گنتی ہے ایک خاندان وے جدے وچ بچے بھی شامل نے جدے وچ عورتاں بھی شامل نے سیدنا حسین خاندان نو لے کے اہل بیت نو لے کے میدان کربلا دے اندر پہنچ گئے کائنات والے 8 دن میدان کربلا دے اندر پڑاؤ ڈالے جدو 8 محرم دی تاریخ ہوئی ہے نا باقاعدہ جنگ دے ارادے ہوندے پین سیدنا حسین فرماندے کوفے والیوں تسی خط لکھ کے مینوں بلایا وے فلاں بندے دا بھی خط میرے کول موجود ہے فلاں بندے دا بھی خط میرے کول موجود ہے یہ کہندے نے حسین تیریاں ساریاں گلاں ٹھیک نے لیکن ساڈیاں زباناں تیرے نال تے ہو سکدیاں نے لیکن ساڈیاں تلواراں عبید اللہ ابن زیاد دے نال نے سیدنا حسین فرمان لگے میں 3 چیزاں دی پیشکش کرنا وا انہاں وچوں جیڑی چاہو میرے ناس تے قبول کر لو کنیاں چیزاں بولو کنیاں چیزاں امام حسین نے 3 چیزاں رکھیاں فرمایا پہلی چیز اے میں مسلمانہ دے لال لڑنا نہیں چاہتا مینوں کفار دی سرحد تے جان دو میں کافراں دے نال لڑ کے شہید ہونا پسند کراں گا لیکن مسلمانہ دے نال نہیں لڑنا چاہتا دوسرا یا مینوں واپس جان دو تیسرا یا مینوں خود یزید دے کول جان دو جس طرح میرے بھائی حضرت حسن نے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال اپنے معاملات نو طے کیتا سی میں بذات خود یزید دے نال اپنے معاملات نو طے کر لواں گا لیکن شمر ذل جوشن عبید اللہ ابن زیاد دے کولے جدو ارشدہ پوچھا کہنے لگا اے زیاد اگر حسین یزید دے کول پہنچ گیا تیری سلطنت ختم ہو جائے گی تیری گورنری چلی جائے گی پھر اس پر کا موقع نہیں ملے گا آج تیرے کول موقع ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں امام علی جا واسطے شرط منظور کی تھی پہلے گرفتاری دیو پھر ابن زیاد دے کولے لے کر کے پھر یزید دے کولے پچھاواں گے لیکن وہ اصل دے اندر آنے والے بازیوں ارادہ کی رد آنے والے ساتھیوں ذرا غور دے نال سنیا جائے سیدنا حسین فرمان لگے میں جنتی شہزادہ ہوں میں جنتی شہزادیاں دا سردار ہوں میں نواسہ رسول ہوں میں شہزادہ میں گرفتاری نہیں دے سکتا کہنے لگے حسین اگر گرفتاری نہیں پھر کوئی شرط منظور نہیں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آؤ میں تنوں دستہ چلا جاواں انتہائی اختصار دے نال دستہ چلا جاواں تاریخ پڑھ کے دیکھ لو ایسی صبر تے استقامت دی مثال نہیں دیکھ دی مجموع الزوائد جلد 9 دے اندروں میں واقعات بیان پہ کرنا سیدنا حسین دے واسطے جدو 10 محرم دا دن ہویا ایمیں جنگا دے اندر صفحہ سیدیاں ہو گئیاں تے سیدنا حسین نے نگامانو آسمان والے اٹھایا فرمایا یا اللہ زندگی دے اندر جننے بھی معاملات آئے نے اللہ تو میرا والی رہا میں تو میرا مددگار رہا میں عرشہ والیاں اد تقدیرہ بھی ساتھ چھڑ گئیاں نے دشمن میرا جڑا دوست سی بے وفائی تے اترے آیا میں دشمن خوشیاں پہ امنا دا میں فرمایا یا اللہ آج بھی امیدہ تیرے نال وابستان او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سیدنا حسین نے سیدنا زینب نو فرمایا سارے اہل بیت نو ایک خیمے دے اندر کٹھا کیتا جاوے سارے اہل بیت ایک خیمے دے اندر کٹھے آ گئے حسین دا سبق سن کے لے جاؤ حسین دا پیغام سن کے لے جاؤ سیدنا حسین فرماندے نے اوصیکم اذا انا قتلت فلا تشکن علی جیبا سیدنا حسین فرمان لگے اے میرے اہل بیت اے میرے خاندان والوں اوصیکم اذا انا قتلت فرمایا میرے اہل بیت میرے خاندان والوں جدو میں اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں جدو میں شہادت جیسے عظیم منصب تے فائز ہو جاواں فلا تشکن علی جیبا ولا تتمہن علی خدا ولا تخدشن علی وجہا سیدنا حسین فرماندے نے میرے اہل بیت والوں
جدوں میں اللہ دے رستے وچ شہادت دا مرتبہ پا جاواں میرے اتے اہل بیت والے ماتم نہ کریا جے اپنے رخساراں نو نہ پیٹیا جے اپنے چہریاں نو زخمی نہ کریا جے کیونکہ سیدنا حسین جان دے نے میرے نانا نے فرمایا بخاری مسلم دی فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیت فرمایا زمانے والے او بندہ ساڈے وچوں ہی نہیں ہے جڑا اپنا گریبان نو چاک کر دے اپنے رخساراں تے مار دے جہلیت والیاں پکارا پکار دے سیدنا حسین نے استقامت دا کیویں پیغام دیتا صبر دا کیویں پیغام دیتا او زمانے والے اج میرے حسین دا پاک نام لے کے سیدنا حسین دی آڑ دے اندر میرے امام دی آڑ دے اندر اے سب کچھ کیتا جاندا جنہ تو میرے امام نے منع کیتا فرمایا اہل بیت والیوں رب دا واسطہ آج فرمایا ماتم نہ کرے آج اپنے رخساراں نو نہ مارے آج اپنے منہ نو زخمی نہ کرے آج کائنات والے جدوں میسج دیتا ادھر جنگ شروع ہو جاندی ہے نواسہ رسول تے تیر برسنا شروع ہو گیا خاندان رسول دے تیر برسنا شروع ہو جاندے نے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ادھر سیدنا حسن دا بیٹا جندہ نام قاسم وے یہ جدوں شہید ہو گیا میرے سیدنا حسن علیہ السلام نے جدوں ویکھیا سیدنا حسن علیہ السلام نے ایویں قاسم نو ہتھاں تے لیٹے آیا وے ہتھاں تے چک کے خیمے دے وچ لے کر گیا جتھے علی اکبر دی لاش وے او دے کول سیدنا قاسم بن حسن نو رکھیا جدوں خاندان والیاں ویکھیا اکھاں دے وچوں آنسو آ گئے اہل بیت دا خاندان رون لگ پیا او بویا اصل والے ہو جدو سیدنا حسین نے ویکھیا اہل بیت خاندان رسول پیاروں گا سیدنا حسین فرماندے نے اہل بیت فرمایا فصبر یا اہل البیت فصبر یا اہل البیت فصبر یا ابن عمومتی فرمایا میرے اہل بیت والوں صبر نو لازم رکھو صبر دا دامن پڑھ کر کے رکھو فرمایا میرے چچا دے خاندان والیوں یبن عمومتی فرمایا میرے چچا دے خاندان والیوں صبر نو لازم پکڑو صبر نو لازم پکڑو فرمایا تاڑی آنکھوں پکا دو دشمن خوش ہو جاندہ صبر نو لازم پکڑو فرمایا لا رأیتو حوانن بعد ذالکا فرمایا اہل بیت والیوں تھوڑی دیر تو بعد ویلہ آئے گا سارے غم مک جان گے ساریاں تکلیفاں مک جان گیاں ساریاں زمیشاں مک جان گیاں فرمایا میرا خاندان بھی شہید ہو جائے تسی استقامت نو نہیں چھڑا فرمایا جو مرضی ہو جائے تسی صبر دا دامن اچھی بولو صبر دا دامن آج جڑا کہندا میں حسین نو منن والا تے ماتم کرے گرے بان چاک کرے اپنے آپ نو پیٹے امام دے نال دسو حسین نال پیار کرنے والا اور اچھی بولو حسین دے نال پیار کرنے والا حسین دے نال پیار کون حسین واہ حسین اسد نوالی شان ویکھیا بلند آواز نال کہو سبحان اللہ واہ حسین اسد نوالی شان ویکھیا واہ حسین اسد نوالی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان لوں راضی کیتا انج رب رحمان لوں لے کے اپنے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا واہ حسین اسد نوالی شان ویکھیا واہ حسین اسد نوالی شان ویکھیا جملہ سنی جڑا جملہ سمجھے گا خاموش نہیں پا سکتا پیر حسین دا بڑا رتبہ ہے بابا جدہ علی نانا مصطفیٰ پیر حسین دا بڑا رتبہ ہے پیر حسین دا بڑا رتبہ ہے بابا جدہ علی نانا مصطفیٰ دودھ پیتا جل فاطمہ بطول دا دودھ پیتا جل فاطمہ بطول دا لب چوسے آئے جس نے رسول دا عظیم انسان ویکھیا
نعرہ تکبیر شان حسین دونوں ہاتھوں کو لہرا کر بولیے شان حسین جو لوگ کہتے ہیں کہ اہل حدیث حضرت حسین کی شان بیان کر کے آج ان کو پتہ چل جائے شان حسین شان اہل بیت مقام اہل بیت عظمت اہل بیت عظمت حسین شان حسین حضرت مولانا عثمان شاکر صاحب واہ حسین اسد والی شان ویکھے آؤ واہ حسین اسد والی شان ویکھے آؤ راضی کیتا انج رب رحمان نو لے کے اپنے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھے آؤ جملہ سنی جے جملہ سنے گا تے گل سمجھ آ جائے گی صبر عظیم ویکھو لوکو زینب دا صبر عظیم ویکھو لوکو زینب دا ہر حال پڑھیا قرآن انہاں رب دا صبر عظیم ویکھو لوکو زینب دا ہر حال پڑھیا قرآن انہاں رب دا انہاں چھڈیا صبر دا علم لاؤ انہاں چھڈیا صبر دا علم لاؤ کھلے بال ٹکی تماتم میں صبر خاندان ویکھیا انہاں چھڈیا صبر دا علم لاؤ کھلے بال ٹکی تماتم میں صابر خاندان ویکھیا واہ حسین اسدن والی شان ویکھیا واہ حسین اسدن والی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو لے کے اپنے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا اصل دے اندر آنے والے ہو اردہ گرتو آنے والے ہو جدو سیدنا حسین علیہ السلام نے میرے امام حسین نے اپنے خاندان والے آنو اپنے چچا دے خاندان والے آنو صبر دی تلقین کی دی حضرات میں گلنوں اگے لے کر کے جاواں سیدنا حسین دے اتے بھی تیر پہ چل دینے سیدنا حسین دے اتے تلواراں بیاں چل دیاں کائنات دے اندر زندگی بسر کرنے والو سیدنا حسن دا دوسرا بیٹا وے جدہ نام سیدنا عبداللہ وے اس نے جدو اکھاں دے نال ویکھیا میرے چچا تے وار تے ہندے نے کتوں تیر پہ آندے نے کتوں تلواراں پیاں چل دیاں نے کتوں دشمن کے دا وار پیا کرداں وے سیدنا عبداللہ وار دا کرن اگے بڑے اپنے چچا دا دفاع کرن واسطے اگے بڑے نے جدو سیدنا عبداللہ بن حسن اگے بڑے ادھروں سالم نے وار تلوار دا کیتا وے سیدنا حسن بن سیدنا عبداللہ بن حسن دا دایاں بازو کٹ کے زمین تے ڈگاؤ کائنات والے ہو جدو عبداللہ دا بازو ڈگاوے امام حسین دیا نگاہو سیدنا عبداللہ دے چھیرے تے گیانے تے سیدنا حسن نے جلدی دے نال پھڑ گئے عبداللہ نو سینے دے نال لا لے آؤ عبداللہ نو سینے دے نال لایا وے او بویا سل دے اندر رہنے والو اردہ گرد آنے والو جلدی تختیاں تے لکھ کے لے جایا جے سیدنا حسین فرمان لگے اصبر علی نازل بگاؤ فرمایا بتیجے جڑی ازمائش پہنچی ہے اندے تے صبر دا دامن پھڑ لے اندے تے صبر نو قائم کر لے وَحْتَسِبْ فِي ذَلِكَ الْخَيْرِ فرمایا بتیجے پریشان ہونا کل قیامت دا دن ہوئے گا رب دی بارگاہ عالیہ لگی ہوئے گی اے تیریاں ازمائشاں دا اللہ اجر دے گا نالی سیدنا حسین فرمان لگے بتیجے ان اللہ یلہیہو کا ماشاءاللہ جزاک اللہ نعرہ تکبیر دونوں ہاتھوں کو لہرا کر نعرہ تکبیر حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب نعرہ تکبیر حضرت مولانا عثمان شاکر صاحب ماشاءاللہ مکرزی شان واضح شیری بیان شولہ بیان واضح خوش الہان حضرت مولانا وکیل صحابہ حضرت مولانا ابو بکر معاویہ صاحب الحمدللہ تشریف لائے نے شیخ محترم تشریف لائے نے انشاءاللہ میں جلدی ہی اجازت چاہوں گا صرف چند منٹ اگر شیخ محترم
توجہ میرے والے انشاءاللہ انتظار دیاں گھڑیاں ختم نے انشاءاللہ اس تو بعد اس شیخ محترم دا عالمانہ مفصلانہ خطاب ہوئے گا توجہ تسی میرے والے انشاءاللہ گال نو اختتام دے والے تے جس وقت سیدنا حسین نے ویکھیا وے سیدنا حسین وصیتاں پہ کر دے نے فرمایا اصبر علی ما نزل بک فرمایا میرے بھتیجے صبر دا دامن تھام لے واحتسب فی ذلک الخیر فرمایا بھتیجے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس ازمائش دی وجہ تو تینوں اجر عطا فرمان گے فرمایا پریشان نہ ہو ان اللہ یلحقک بآبائک الصالحین فرمایا بھتیجے پریشان نہیں ہونا یہ تو تیری روح قبض ہو جائے گی اللہ تینوں تیرے نیک اباؤ اجداد دا ساتھ دے دیں گے کائنات والے ہوں سیدنا حسین کے لینے انہیں لوگوں نے دناسا دینے والے نے جڑی گل میں عرض پہ کرنا چاہنا ہوں ادھروں خیمے دے اندروں سیدنا علی اصغر دے رون دیاں آوازوں آیا سیدنا علی اصغر دی عمر 6 سال ہوئے سیدنا حسین علی اصغر نو اپنے ہتھاں دے اٹھا کر کے میدان کربلا دے اندر آئے نے تے دشمن دے سامنے آگئے فرمان لگے کوفے والیوں تو آڈی دشمنی تے میرے نال تو ہانو بغض تے میرے نال تو آڈی لڑائی تے میرے نال معصوم بچاویں جڑا پانی دی وجہ تو تڑپ دا پیاویں جڑا پیاس دی جڑا پانی دی شدت محسوس کر دا بیاوے جڑا پانی چاندہ وے انہوں تے پانی دے دے ہونا کہنا آدھے اندر زندگی بسر کرنے والوں میرے امام علی جان ایویں حتیٰ دے سیدنا علی اصغر نو اٹھایا وے ادھروں دشمن دا تیر آیا جڑا حلق دے وچ پوست ہو جاندہ وے علی اصغر دے حلق وچ تیر لگ دا وے ادھروں سیدنا حسین دے حتیٰ دے وچوں انہ دی جان پرواز ہو جاندی تو سیدنا حسین نے جدو اے معاشرہ دیکھے آؤ سیدنا حسین نے ہاتھ اٹھا لینے تے رو رو کے دعاواں کی دیا اللہم حفظ علی ما نزل ابی فرمایا عرشا والے آؤ جو میرے تے مصیبتیں آ گئی ہیں اللہ تو آسانیاں پیدا کر دے عرشا والے آؤ میں تیرے تو علاوہ آج دیگر التجامہ کسی اگے کی دیا بھی کوئی نہیں تیرے تو علاوہ دعاواں کسی اگے کی دیا بھی کوئی نہیں نالی فرمایا فَإِنَّهُ مَا يَكُونُ عَلَيْكَ أَحْوَنُ مِنْ فَصِيلٍ سیدنا حسین فرماندے نے یا اللہ اے سیدنا علی اصغر دا خون تیرے نزدیک صالح علیہ السلام دی اٹھنی دے بچے دے خون دے نالو کام تے نہیں ہوئے گا وہ کہنا آدھے اندر زندگی بسر کرنے والو میں گلنو بالکل مختصر کرتا جاؤں اے دیگر گوشہ بطول نفاس رسول جنت دا پھول میرے پیغمبر دا پھول جنتی شہزادیاں دا سردار کائنات والے او حسین جنہوں پہ آس دیاں لوڑا پہ دیاں پیغمبر اپنے لب چسا دیں دیں کائنات والے او زخمہ دے اندر اتنے زیادہ نہیں ڈالے ہوگا جس وقت سیدنا حسین زخمہ دی تاب نہ لے آندہ ہویا بازو دوں میں کٹ جاندے سیدنا حسین زمین دے ڈگ بے کائنات والے آخری جو سیدنا حسین دے الفاظ نے سیدنا حسین فرمان دے صبرن علی قضائی گا صبرن علی قضائی گا سیدنا حسین فرمان دے یا اللہ اے جیڑی بھی ازمائش آئی عرشہ والے آؤ میں اندے تے صبر دا دامن پھڑ لے آؤ اللہ میں تے صبر کرنے والا آؤ عرشہ والے آؤ میں تے صبر کرنے والا آؤ لا سوا الہ
گا اللہ تیرے تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں سونے تیرے تو علاوہ حاجت روا بھی کوئی نہیں تیرے تو علاوہ بگڑی بنان والا بھی کوئی نہیں او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں 3 دن کربلا دے اندر کئیاں 10 دن لکھے آؤ میرے نبی دے خاندان دا پانی بند کر دیتا ہو گیا او کائنات والے آج میرا پیغام سن کے لے جاؤ رب کبریا دی قسم اہل حدیث دا اے عقیدہ وے جڑا نبی دے خاندان شہید کرم دے اندر جندہ سرا برابر بھی حصہ وے جندہ سرا برابر بھی ہاتھ ہے اللہ دی کروڑ لعنت اس دے بولو دشمنان حسین تے کروڑ دشمنان حسین تے کروڑ تے دشمنان معاویہ اور عمر انہاں سارے دے اتے بھی لعنت سیدنا حسین زخمہ دی تاب نہ لیاندہ ہوئے اپنے خال کے حقیقی کل جاؤ گل نو اختتام دے والے لائے کر کے جاؤں کس اہل دل نے بڑی پیاری گل کی تھی مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں سارے مل کے بلند آواز دینا انشاءاللہ جلدی حضرت معاویہ صاحب دا نمبر آنے والا ہے مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی بہا کر پیاسوں کا ہے بند پانی بہا کر پیاسوں کا ہے بند پانی او دریا فرات پہ پہرے لگے ہیں میں شہزادہ جنت بنایا گیا ہوں تو سیدنا حسین فرماندے نے ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والوں مراتب کو سمجھو نواسا محمد بنایا گیا ہوں او جو جھکتا تھا سر باری خدا میں وہی سر قلم ہو گیا کربلا میں تاسف بری میں مقام بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں اور آخر دے اندر بار بار بھائیاں دی فرمائشی کے عظمت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی حوالے دے نال تسی ضرور اشعار بیان کرنے نے اور انشاءاللہ آپ دعا بھی کرنی ہے بھائی شفاء اللہ دے بھائی فاروق جڑے وفات پا چکے نے دعا کرو اللہ انہوں دے قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اور آج دی کانفرنس دے اندر عمر رحمانی صاحب ماشاءاللہ انہاں بڑا تعاون کیتا اللہ انہاں دا بھی تعاون کیتا ہے قبول و منظور فرمائے اور انشاءاللہ میں تو متصل بال میری جماعت اٹھ دے نوجوان خطیب مکرزی شان شعلہ بیان وکیل صحابہ حضرت مولانا ابو بکر معاویہ صاحب دا انشاءاللہ عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا صرف چاند تو آڈی توجہ میرے والے انشاءاللہ بات ختم ہو جائے گی اور یارو امام دے نال دسو جیڑا امی عائشہ دے دل بارے بغض رکھ دا ہے وہ ایمان والا ہو سکدا
جڑا اہل بیت دے نال بغض رکھے ہوندا ایمان کامل اچھی بولو جڑا نبی دے یاراں دے نال بغض رکھے ہوندا بھی ایمان کامل جویں نبی دا یارانہ بے مثال ہے ایویں پیغمبر دا گھرانہ بھی اچھی بولو ایویں پیغمبر دا گھرانہ بھی بے مثال ہے پھر امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ عفیفہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے حوالے دنال چاند اشعار تے انشاءاللہ میرا سلام ہے اے امی عائشہ تیرا زمانہ گیت گاتا ہے جیڑا امی دے گیت گاندا ہے وہ انشاءاللہ بولے گا جیڑا امی دے گیت گاندا وہ انشاءاللہ جیڑا نہیں گاندا یقین کرو انہوں اپنے امام دی فکر کرنی چاہیے اے امی عائشہ تیرے زمانہ گیت گاتا ہے زمانہ گیت گاتا ہے اے امی عائشہ تیرے زمانہ گیت گاتا ہے زمانہ گیت گاتا ہے تیرے نغمات کو سن کر زمانہ جھوم جاتا ہے زمانہ جھوم جاتا ہے تو مل کے بولے آج تجھے لاکھوں سلام شاہ تجھے لاکھوں سلام امی تجھے لاکھوں سلام شاہ تو توجہ بڑی پیاری گل کرنا گاواں تیرے نغمات کہنے کو جب شاکر لب ہلاتا ہے جب شاکر لب ہلاتا ہے تیرا جب نام آتا ہے ہر مومن جھوم جاتا ہے تیرے نغمات کہنے جب شاکر لب ہلاتا ہے جب شاکر لب ہلاتا ہے تیرا جب نام آتا ہے ہر مومن جھوم جاتا ہے ہر مومن جھوم جاتا ہے تجھے لاکھوں سلام امی تجھے لاکھوں سلام شاہ تجھے لاکھوں سلام شاہ رسول اللہ تیری الفت رسول اللہ تیری عظمت رسول اللہ تیری عظمت توجہ جملہ سنی تیرا ایمان تازہ ہو جائے گا او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ساری کائنات یا عورتاں دی پاک دامنی میں امی عائشہ دے دوپٹے تو وار دیواں حق پھر بھی ادا نہیں ہو سکتا کون ہے امی عائشہ تو ہی تو پاک دامن ہے قسم قرآن کھاتا ہے قسم رحمان کھاتا ہے اے امی عائشہ تیرے زمانہ گیت گاتا ہے زمانہ گیت گاتا ہے آخری دو جملے تے گل مک چلی آؤ تو میری تیری اماں جام تے تہمتاں لگیاں تے بڑیاں پریشان رو کے کہندیاں یا اللہ جدو یوسف تے تہمتاں لگیاں نے اللہ تو بچے دے کولو گوائیاں دوا جتیاں نے یا اللہ جدو مریم تے تہمتاں لگیاں نے تو عیسیٰ کولو بچپن چ گوائیاں دوا چھڑیاں نے فرمایا یا اللہ میں تیری عائشہ واں تے آواز آندی ہے وہ مریم تھی تو عائشہ ہے تیرا اونچا مقام عائشہ تیرا اونچا مقام عائشہ ابو تیرا صدیق اکبر
شوہر خیر الانام شاہ شوہر خیر الانام شاہ تو جنتی شان والی ہے او قرآن لے کر جبریل لے کر قرآن آیا جبریل لے کر قرآن آیا تے اس غم دے وچ جنیاں تیری میری اماں جان روئیاں فرمایا تیرے عشقوں کا اے عائشہ تیرے عشقوں کا اے عائشہ میں ایسا منہ لبا دوں گا میں ایسا منہ لبا دوں گا قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا ہاں مدنی کو سلا دوں گا تیرے حجرے میں سوئے ہیں یہ دو عالم کا سرمایہ یہ دو عالم کا سرمایہ فقیرانہ آئے ہیں صدا کر چلے ہیں میاں خوش رہو ہم دعا کر چلے ماشاءاللہ احسان ساڑی جماعت دے ابھرتے ہوئے نوجوان خطیب حضرت مولانا عثمان شاکر صاحب جو کہ شان حسین بیان کر رہے سن